چھوٹا پتر دے سینے تے رکھے آؤ نوجوانوں چھری پھیر دے میں چھری پھیر دی رہی حلق کٹیا نہیں جا رہے آؤ اسماعیل نے عرض کی تھی ابا جان لگتا پتر دا حلق کٹنو جی نہیں کر داؤ ابا جی میری گردن دے میرا چہرہ زمین والا کر دے ہو ابا جی ذرا چھری پھیری آج ابراہیم نے 70 بار چھری پھیری اسماعیل دا گلا نہیں کٹیا جاتا چھری نو زور نہ پتھر دے مارے آؤ پتھر دے 2 ٹکڑے ہو گئے فرما دینی چھری ہے پتھر کٹ دیتا ہی میرے اسماعیل دا گلا کیوں نہیں کٹ دی قربانی دا واقعہ اور قربانی دی غرض و قائد جڑی ہے نا وہ سناؤ تو اس حوالے نال میں قرآن مجید فرقان حمید دی آیات بینات تلاوت کرنے تا شرف حاصل کیتا ان آیات چا اللہ رب العزت نے ارشاد فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ علماء تشریف فرمانے لام تقید بنون تقی ثقیلہ جدو لام اور نون دونوں تقید دے آجاون تے ایک قسم دے معنی دے دینے اللہ نے فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ اللہ نے تقید تر تقید کر کے ارشاد فرمایا کہ بندیاں میں تنوں ضرور آزماواں گا بے ضرور آزماواں گا یعنی کہ 2 مرتبہ اللہ نے تقید کر کے فرمایا کہ میں تنوں ضرور آزماواں گا عرض کی تھی اللہ کس طرح آزماوے گا اللہ نے فرمایا میں تیرے کل 5 امتحان میں تیرے کل 5 پرچے 5 پیپر لواں گا 5 پیپر کیڑنے اللہ کریم نے قرآن مجید چو انہاں دا ذکر فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ فرمایا میں تینوں خوف دے کے آزماواں گا دوسرا پرچہ اس تو بھی زیادہ ڈاٹا فرمایا وَالْجُوء میں تینوں بھوک دے کے آزماواں گا تیسرا امتحان اس تو بھی ڈاٹا فرمایا وَنَقْسِم مِّنَ الْأَمْوَالِ میں تیرے مال اچھ گھاٹا پا کے آزماواں گا چوتھا امتحان اس تو بھی ڈاٹا فرمایا وَالْأَنفُسِ میں تیری جان لکے آزماواں گا 5واں امتحان اس تو بھی زیادہ ڈاٹا فرمایا وَالثَّمَرَاتِ میں تیرا پھل یعنی اولاد لکے آزماواں گا 5 امتحانات دا اللہ نے قرآن چو ذکر فرمایا اس آیت پاک مگر آخر تے جا کے فرمایا وَبَشِّرِ الصَّابِرِينَ فرمایا جڑا انہا 5 امتحانات تے صبر کر جائے ان رب والو مبارک باد ہوئے تے بشارت ہوئے فرمایا صابرین مبارک ہوئے گرامی قدر حضرات اے امتحان کیوں ضروری نے ادھے تے بحث کراتے بڑا وقت درکار ہے بس ایک ہی مثال ہے جو تو انہوں ساری گل عرض کر جاواں شاہ جی میں اپنے تاجدار چورہ شریف اپنے بابا جی حضور دی بارگاہ چک در حاضر ہویا تے میں اپنی پریشانی عرض کی تھی آپ میں نے فرماما لگے تسبیح ہے میں کہا جی تسبیح ویخ کے تے فرماما لگے اس تسبیح ویچ 100 دانے نے میں عرض کی تھی جی تے فرمان لگے ویخ تسبیح ویچ ایک امام ہے میں عرض کی تھی جی آپ فرمان لگے کہ غور نہ بیٹا ویخ تسبیح دے ہر دانے جو دھاگا ایک بار گزریا پر جڑا امام ہے ادھے جو 2 باری گزریا میں عرض کی تھی جی آپ فرماد نے جنہ دنیا دا امام بننا ہوئے نا انہوں نے دھاگا بھی مصیبتان دا 2 مرتبہ گزارنا پہندا ہے تو جے اتنی اوقات نہ ہوئے پھر امام بنن دے دعوے نہیں کری دے چپ کر کے مقتدی تے دانا بننا چاہیے پتہ چلے آکے امتحان بڑا ضروری ہے جنہیں امام بننا ہوئے انی جاعلک للناس اماما مسجد دا بھی امام ہوتا ہے تسبیح دا بھی امام ہوتا ہے آج جڑا تسی اپنے کھیت تے پیری دے درمیان بننا بنا دے نا 2 خطیانو تقسیم کرنا واسطے جڑا خط جنہوں بننا کہہ دینے عربی دی لغت دے اندر انہوں بھی امام کیا جاندہ ہے صدر کا امامک انسان دے سینے نو بھی امام کیا جاندہ ہے کیونکہ یہ بھی انسان دے اگے اگے چل دے مسجد دا بھی امام ہوتا ہے تسبیح دا بھی امام ہوتا ہے مستری تے مامار اپنی دیوار نو سدھا رکھن واسطے جڑی دھاگے دی ڈوری بن دے جنہوں سال کہندے نے عربی لغت دے اندر انہوں بھی امام کیا جاندہ ہے قرآن مجید فرقان حمید دے اندر لفظ امام اللہ نے فرمایا یوم ندعو کل اناسم بی امامہم اللہ فرماتا اسی قیامت نو ہر ایک نو حکم دے وانگے اعلان کرانگے کہ آ جاؤ اپنے اپنے امام دے پچھے آ جاؤ اپنے اپنے امام دے پچھے آ جاؤ
امام بنن واسطے انسان نو امتحان دینا پہندے. وہ امتحان کیوں ضروری ہے؟ میرا دل کردہ میں پہلے ایدہ ترجمہ حضرت پیر باہو کو نہ کروا کے دے وہاں. میں نے پتا گل بہار والے بڑے ساجی سیانے بندے نے. میں ہمیشہ سال چ ایک دو مری تواڈی وساطت معرفت نال پائی لبا صاحب دی وساطت نال دو مرتبہ تواڈے پنڈ شاید سال وچ ہونا. یہ ایڈے سیانے بندے نے چپ کر کے تقریر سن جاندے نے تے ہضم کر جاندے نے ساری. رات دے 2 بجے بندہ ویسے بھی سبحان اللہ کہن جو گریندا ہی نہیں. تے اے تے میں اللہ دا شکر پہ ادا کرنا تساں میں 2 بجے تقریر دے دیتی ہے. میری روزانہ واری 3 بجے ہوندی ہے. آج کل میری تواری 3 بجے آ رہی ہے تو 3:15 ساڑھے 3 بجے فجر دی اذان بھی ہو جاندی ہے. ادھی تقریر فجر دی اذان تو پہلے ہوندی ہے تے ادھی بعد وچ ہو رہی ہے. تے مینوں روزانہ ہی کوئی 20 دن گزر گئے نے جس دن دیا راتاں ماشاءاللہ چھوٹیاں دن لمبے ہو گئے نے تو مینوں فجر دی اذان ویلے جا کے ٹائم ملتا روزانہ پاکستان وچ. رات بھی لاہور ساں تے یہی چکر سی تو ہن سیال کوٹ تے اج 2 بجے ماشاءاللہ ٹائم ملے. اج اپنے سیال کوٹ تے جو سفر ودتا جاندا ہے میرا ٹائم اور اگے جاندا بھائی. بہرحال تو میں ہن تانوں تقریر بھی سنانی ہے. شاہ جی نے جڑا میرے ذمہ عنوان لگایا ہے میں تانوں تھوڑا جہا پیغام بھی اس حوالے نال دینا ہے. عارفاں دے سلطان نے تے گل ہی مکا دتی نا. آپ ارشاد فرما دے لیں عاشق ہوئے کہ عشق کماوے دل رکھی بانگے پہاڑا او منصور جے چک سولی جاڑے جڑے باقی پہ کھلے اسرارا او منصور جے چک سولی جاڑے جڑے باقی پہ کھلے اسرارا چکیے باہو باویں کافر کیم ہزارا. فرماتے نے عاشق ہوئیں عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑا. ایتھے پتر کوہانے پہندے نے ایتھے سر نیدیاں دیا نوکا تے چڑھ دے نے ایتھے خاندان اجاڑنا پہندے ایتھے مدینے ورگا شہر چھڑ کے کربلا دے ٹبے تے ڈیرے لانے پہندے نے. کیوں جے عاشق ہوئیں عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑا. کدے غور کیتا جے نوجوانوں بچے دا امتحان ہوئے سکول چ صبح پیپر ہوئے تے کدے ماں نے سجدے چ رو کے عرض کی تھی یا اللہ میرے پتر دا صبح امتحان ہوئے ہی نا. نہیں باپے کہندے نے یا اللہ امتحان ہوئے پر پاس ہو جاوے بھائی امتحان دیوے گا تے پاس ہوئے گا نا. پاس ہوئے گا تے اگلی منزل تے جاوے گا نا. تو اللہ نے بھی انسان نو فرمایا بندیا میں تیرے کل 5 امتحان لینے نے میں تیرے کل 5 پیپر لواں گا یا اللہ. پھر اللہ فرماتا پھر جب پاس ہو جائیں وَبَشِّرِ الصَّابِرِينَ انہاں جو سب تو ڈاڈا امتحان وہ اولاد دا امتحان ہے. وَالثَّمَرَاتِ اللہ فرماتا میں تیری ساری زندگی دا پھل تیری اولاد لے کے آدم آواں گا. ابراہیم خلیل اللہ علیہ السلام اللہ دیو نبی نے جنہاں نے 5 امتحان پاس کیتے تے گرامی قدر حضرات اللہ نے فرمایا انی جاعلک للناس اماما. فرمایا ہن اسی تینوں لوگاں دا امام بناواں گے. پتہ لگ گیا امتحان دے کے پھر امام بن گئے. جب تک امتحان نہ دے تب تک امام نہیں بن سکتا. امام حسین بھی اور سے ابراہیم دی نسل چسن آپ نے کربلا چ امتحان دیتے پھر پاس بھی فرسٹ ڈویژن چوئے تے اللہ نے ایسا امام بنایا کہ آج 1500 سال بعد اسی ممبر تے بیٹھ کے حسین نہیں کہندے امام حسین کہندے. وہ بولے جدہ امام حسین ہے بھائی جدہ امام حسین ہے بولے اچھا سبحان اللہ. امام
ادو بندہ جدو امتحان دے وے اللہ دے نبی ابراہیم نو اللہ نے پورے انسانیت دا امام بنایا فرما انی جاعلک للناس اماما تینوں اسی لوگاں دا امام بنامن والے ہاں گرامی قدر حضرات امتحان کی میں دیتے آپ جے میں خوف دا پرچا پوکھ دا پرچا مال چے گھاٹے دا پرچا پھر میں جان دا پرچا پھر میں اولاد دا پرچا سناواں تے بڑا وقت درکار ہے نا میں بس دو چار بات عرض کرنی ہیں ابراہیم خلیل اللہ علیہ السلام ایک دن جنگل چ گزرے بکریاں پہ چار دے 12,000 بکریاں سن اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام کو تے آپ نے 12,000 بکریاں دی حفاظت واسطے 1,000 کتا رکھیا سی تے ہر کتے دے گلے چ 1,000 مسقال سونے دا ہار بھی پہنیا سی آپ نے کسی نے ایک دن عرض کی حضور سونا تے کتے دے گلے وچ جملہ سنو سونا تے کتے دے گلے وچ آپ نے فرمایا دنیا دا مال ہے جتھے سونا لگدا میں اتھے ہی رکھیا ہے دنیا دا مال جتھے سونا لگدا میں اتھے ہی رکھیا ہے گرامی قدر حضرات ابراہیم علیہ السلام 12,000 بکریاں چار رہے میرے آقا علیہ السلام نے فرمایا ہر نبی نے بکریاں چرائیاں سید عالم نے فرمایا جدے گھر چو غریبی ختم نہ ہوئے او محمد دی سنت سمجھ کے بکریاں پال لوے رب دی غریبی مکا دے گا غریبی مکا دے گا ابراہیم علیہ السلام بکریاں چار رہے تے اچانک فرشتے آگئے انسانیت دا روپ لے کے تے پڑھ دے کینے سبحان ذی الملک سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت حضرت ابراہیم دے کرنا چا جدو اپنے رب دی ایڈی سونی حمد دی آواز آئی نا تے دوڑ کے قریب جا کے فرما لگے وہ کڈا سونا میرے رب دا نہ لے دیو ایک باری پھر لے آجے انہاں آکھیا نا ابراہیم کوئی مول لگ دے آپ نے فرمایا انج کرو میری 12,000 بکریاں نے 6,000 تسی لے لو 6,000 میں رکھ لینا ایک باری میں میرے یار دا ذکر تے سناؤ فرشتیاں پھر پڑھیا سبحان ذی الملکوت سبحان رب سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت حضرت ابراہیم چیخ مار کے بے ہوند ہو گئے تھوڑی دیر بعد ہوش آیا تے پھر فرمان لگے ایک باری میرے یار دا پھر ذکر سنایا جے انہاں کہا جی کو مول لگ دے فرمایا جڑی 6,000 بکریاں میریاں نے ابھی رکھ لو میں نے میرے یار دا ذکر سنایا جے فرشتے پھر پڑھیا سبحان ذی الملک سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت پھر چیخ مار کے بے ہوش ہو گئے اٹھے فرمایا ایک باری یار دا پھر ذکر سنایا جے انہاں کہا ابراہیم مول لگ دے فرمایا بکریاں تے میں تہانوں دے دیتیاں ہون کی دیواں انہاں کہا اسا مول بغیر ذکر نہیں سنانا آپ نے فرمایا پھر انج کرنے ہاں مینوں بکریاں چارن واسطے نال رکھ لو میں تہاڈیاں بکریاں چاریا کراں گا پر میں میرے یار دا ذکر سنا دیو او فرشتے اصل حالت چاگے انہاں کہا ابراہیم اسا تیریاں بکریاں کی کرنیاں اسی تے فرشتے ہاں پر اج زمان آئے ساں یا اللہ تو تے آخنا ابراہیم میرا یار ہے تے تیرے پیچھے قربانی دے گا اللہ فرما جاؤ فرشتے آزما لو تے فرشتے آکھیا سا آزما کے ویکھ لیا ہے دنیا دار بھی یار چن کے بنانا رب نے بھی یار چن کے بنایا ہوا ہے اور میرا دل کردہ جے سمجھ گئے تے دا ترجمہ میاں محمد بخش کول کراواں عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے آئے اٹھ دلا چل ڈھونڈن چلیے یار کھری نہیں مل دے تن تکلیفوں لب دے نہیں جو محرم نے دل دے اے بن تکلیفوں اے لب دے نہیں جو محرم دل دے نوجوان ابراہیم علیہ السلام نے جڑے ویلے مال دے وچ گھاٹے دا پرچہ بھی دے لے آؤ جڑے ویلے خوف دا پرچہ بھی دے لے آؤ کہ وقت دا بادشاہ نمرود جڑا خدائی دا دعویٰ کیتی بیٹھا ہے او دے دربار دے وچ کھلو گے ابراہیم علیہ السلام نے اودیاں جڑاں ہلا کے رکھ دتیاں نوجوان ابراہیم نے خوف دا پرچہ بھی دے لے آؤ
ابراہیم نے بھوک دا پرچہ بھی دے لیا مال چ گھاٹے دا پرچہ بھی دے لیا جڑے ویلے اگ وچ چھالا مار کے جان دا پرچہ بھی دے لیا پنجویں پرچے دی باری آ گئی اللہ نے فرمایا فَالثَّمَرَاتُ پروردگار نے فرمایا میں تیرے کھلو اولاد دا پرچہ لے کے آدم آما گیا میں تیرے کھلو تیرا مال تیری اولاد لے کے آدم آما گیا نوجوانوں اللہ نے 90 سال دی عمر دے اندر ابراہیم علیہ السلام نو بیٹا عطا کیتا او ابراہیم نو بیٹا عطا کیتا کیتے بارے اللہ نے قرآن چ فرمایا فَذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صادق الوعد وكان رسولا نبيا اللہ نے فرمایا او وعدے نو سچا کر کے وکھان والا او نبی اسماعیل اللہ دے نبی نے دعا کی تھی رب حبلی من الصالحین یا اللہ منو نیک تے صالح پتر عطا کر منو نیک تے صالح پتر عطا کر ابراہیم دی دعا نے دسیا صرف پتر نہ منگیا کرو صالح تے نیک پتر منگیا کرو جدو پتر منگو صرف پتر نہیں نیک تے صالح پتر منگیا کرو میاں صاحب فرماتے نے سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میں باپ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے نبی بھی پتر منگ دے رہے ابراہیم نو اللہ نے پتر دیتا تے پتر دا نام رکھا اسماعیل کی نام رکھیا اسماعیل علماء فرماتے نے اسماع دا مطلب ہے سن اسماع عربی دا لفظ ہے ایل عبرانی زبان دا لفظ ہے اللہ نو ایل عبرانی زبان چکے نے اسماع دا معنی ہے سن میرے اللہ اسماع ایل ابراہیم علیہ السلام کہندے سن سن میرے اللہ اسماع ایل پتر آیا تو دا نام ہی رکھ دیتا اسماعیل سبحان اللہ او تاکہ پتر نو جدو ویکھاں گا دعا یاد آوے گی کہ میں اے دے واسطے دعا مانگدا رہا 90 سال دی عمر چ اللہ نے پتر عطا کیتا میرے ملت دے نوجوانوں پتر جدو اکھاں دے سامنے کھیڈن لگ پیا نا تے یاد ہووے تے حضرت سارا دوسری بیوی حضرت ہاجرہ دوسری بیوی دو بیوی آئی حضرت ابراہیم علیہ السلام دیا ایک بھی جو ہاجرہ جو اسماعیل ہو گیا نا تے حضرت سارا کو برداشت نہ ہویا تے فرمان لگیاں ایک دن کہہ لگیاں کہ ابراہیم تسی ہر ویلے ہاجرہ دے گھر ہی رہندے ہو کیوں او دے جو اللہ نے تو انہوں پتر دے دیتا ہے تے میرے کو برداشت نہیں اے ماں تے پتر میری اکھیاں تو دور کرو اللہ نے فرمایا ابراہیم جی میں ہاجرہ کہہ دیئے جی میں سارا کہہ دیئے اون جی کر لو اللہ دے نبی ابراہیم نے ہاجرہ نو نال لکیا لیا پتر نو گودی چکیا تے جڑے بلے ملک شام چو نکلے نا تے بی بی نے اے نہیں پوچھا کتھے لے کے چلے ہو ایسی فرما بردار اور نبی دی بیوی تے نبی دی ماں اگے اگے نبی گودی چ نبی اگے شوہر گودی چ پتر او بھی نبی بی بی نے نہیں پوچھا حضور کتھے چلے ہو کتھے لے کے چلے ہو تھوڑے جے ستو تھوڑی جے کھجورا لے کے تھوڑا جے پانی لے کے ابراہیم ملک شام تو بی بی لے کے ٹرے آج جتھے کعبۃ اللہ ہے آج جتھے بیت اللہ ہے ایتھے پہنچے نا کہ اللہ نے فرمایا ابراہیم ایتھے ہی چھوڑ جا اس ویلے جنگل سی پہاڑ سی کوئی بستی نہیں کوئی آبادی نہیں کوئی شہر نہیں کوئی چک نہیں کوئی آبادی نہیں کوئی پنڈ نہیں جنگل تے بیابان ہے ابراہیم نے حکم ہویا ایسے جنگل چ اپنی اولاد اپنی بیوی نے چھوڑ کے جا ابراہیم علیہ السلام نے حکم ہویا بولنا بھی نہیں ابراہیم نے بیوی نے بٹھایا پتر گودی چ رکھیا ستو کھجورا تے پانی کول رکھیا تے آپ ٹر پہ اس ویلے بی بی بولی تے بی بی نے بول کے پاس اتنا سوال کیتا حضور میں نو کدے سہارے چھڑ کے چلے ہو ابراہیم علیہ السلام نے ایسا کر کے رو کے آسمان پر بیکھیا تے جدو بی بی سمجھ گئی کہ رب دے سہارے چھڑ کے چلے نے تے اس با حیا با پردہ تے غیرت مند تے با وفا خاتون نے ہاتھ جوڑ کے عرض کی تھی کہہ لگی حضور فکر نہ کرے ہو یہ او دے سہارے چھڑ کے چلے ہو تے جڑے او دے سہارے تے ہون کدے ضائع نہیں ہون دیندا تسی بولے ہی نہیں سبحان اللہ کدے غور کیتا جے بچے نو ماں آواز اچھالے تے بچہ ہس رہا ہے تے کوئی اور اچھالے تے بچہ روندا ہے
کیوں؟ حالانکہ ماں بھی اچھال رہی ہے تو کوئی اور بھی اچھال رہے ہے، ماں والی بچہ ہسدا ہے تو کسی اور والی روندا ہے، کیوں؟ کیونکہ بچے نو ماں تے یقین ہوندا ہے میری ماں مینوں ڈگن نہیں دینا، میری ماں نے مینوں ڈگن نہیں دینا۔ او بندیا تینوں اپنے رب تے اینا تے یقین ہونا چاہیے میرے رب مینوں ڈگن نہیں دینا۔ اس بی بی دا توکل وے، اس بی بی نے بس اینا پوچھا کدے سہارے چھڑ چلے ہو؟ ابراہیم نے آسمان والے اشارہ کیتا کہ حضرت بی بی حاجرہ کہہ لگی ہیں جی او دے سہارے چھڑ چلے ہو نا تے پھر بڑی بے فکری نہ لجاؤ، جڑے او دے سہارے تے ہون او کدے ضائع نہیں ہون دیندا، ان اللہ لا یضیع اجر المحسنین، اور نہیں ضائع ہون دیندا۔ ابراہیم بیوی تے پتر نو چھوڑ کے ٹرے تے نالے روندے جا رہے تے نالے دعاواں کر دے جا رہے، کہندے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم، کہنے لگے یا اللہ ویکھ میں اپنی اولاد نو تیرے حکم ہوتے آ ویکھ میں جنگل بھی بانچ چھڑ کے ٹر چلے ہاں، انہاں نو بھکھا نہ رکھی، انہاں نو پھلاں دا رزق عطا کری، انہاں نو پھلاں دا رزق عطا کری، انہاں نو نمازی رکھی، اپنے بیڑے دا گوانڈی رکھی، یا اللہ انہاں نو پھلاں دا رزق عطا کری، انہاں نو پھلاں دا رزق عطا کری۔ دعا ادو کیتی جدو تھے پہاڑ پتھر جنگل بیابان سی، کی آکھیا میں چھڑ چلیا جنگل انہاں نو پھلاں دا رزق عطا کری۔ اج بھی مکے ٹر جو مکے کوئی پھل نہیں ہوندا، کوئی پودا نہیں ہوندا، اوتھے تے سڑے ہوئے تے کالے پہاڑ نے، اوتھے پھل کوئی نہیں ہوندا، پر حج کرن جائیے عمرہ کرن جائیے شاہ جی نو پوچھ لو جیڑا پھل کدھروں نہیں ملدا وہ مکے چوں ملدا ہے، اوتھے پھل ہوندا بھی کوئی نہیں تے سارے پھل ملدے بھی اوتھوں نے، کیوں؟ ابراہیم نے دعا کیتی تھی آکھیا یا اللہ انہاں نو پھلاں دا رزق دیویں، کدے غور کیتا جے ساری دنیا کماندی ہے مکے والے بہ کے کھاندے نے۔ یہ دعا ابراہیم خلیل اللہ دی، یہ دیتے میں الحمدللہ جب بحث کرا میں نے وقت درکارے اسی انٹرنیٹ تے سن لیا جے، میں الحمدللہ ابراہیم علیہ السلام دی سیرت ہوتے تقریباً 7-8 جمعے پڑھائے، او دے چے سارا کچھ موجود ہے، بس میں آج تو انہوں آخری امتحان سنامن لگا۔ ابراہیم بیوی تے پتر نے چھڑ کے ٹر گئے، ملک شام گئے، ان بیوی گودی چلے کے پتر نے بیٹھی گئے، پانی پیوی جا رہی، ستو کھادی جا رہی تے کھجورہ کھائی جا رہی، پتر نے دودھ پلائی جا رہی۔ نوجوانوں ایک دن گزریا، 2 دن گزرے، نہ جانے کتنے دن گزرے، پانی مک گیا، ستو مک گئی، کھجورہ مک گئی۔ بی بی حاجرہ اپنے پتر نو لے کے تے پہاڑ دے دامن وچ بیٹھی ہے۔ ابراہیم علیہ السلام کی کر دینے کہ ہر ہفتے صبح صبح ملک شام تو براق تے بیٹھ دینے، دوپہر ویلے اوس مکے پہنچ جاندے نے جتھے اپنے پتر نو چھوڑ کے گئے، سارا دن پتر دے نال گزار دینے، شام نو براق تے بیٹھ دینے تے ملک شام واپس حضرت بی بی سارا کل دوسری بی بی تے پتر اسحاق کل چلے جاندے نے۔ اوس بی بی سارا وچوں اللہ نے اسحاق پتر دیتا، اس بی بی حاجر چوں اللہ نے اسماعیل دیتا، اسحاق وچوں تقریباً اللہ نے 70,000 نبی پیدا فرمائے، اسماعیل وچوں ایک کوئی محمد عربی پیدا فرمائے۔ گرامی قدر حضرات، ابراہیم نے 2 پتر مانگے، ایک آب زمزم والا، ایک آب کوثر والا، ایک مکے والا، ایک مدینے والا، ایک اسماعیل مانگیا تے ایک رب دا حبیب مانگیا۔ ربنا وبعث فیہم رسولا کہہ کے کملی والا مانگیا، رب حب لی من الصالحین کہہ کے اسماعیل مانگیا۔ رب نے دوویں عطا کیتے تے ابراہیم دی نسل چو عطا کیتے۔ ابراہیم علیہ السلام ہن گرامی قدر حضرات آوندے رہے جاندے رہے جاندے رہے تے آوندے رہے، پتر جوان ہوندا گیا ہوندا گیا ہوندا گیا۔ رب نے قرآن مجید چ فرمایا فلما بلغ معہ السعی، فلما بلغ معہ السعی، جدو پتر اس قابل ہویا کہ پتر تے باپ دا کندھا برابر ہویا نا، باپ تے پتر دا کندھا برابر ہو گیا، پتر جوان ہو گیا۔ ابراہیم علیہ السلام ہر ہفتے پتر ملن آندے نے، پتر اسحاق جوان ہو گئے، اتھے بی بی سارا، اتھے بی بی حاجرہ، نوجوانوں ادھر مکہ بھی آباد ہو گیا، پتر بھی جوان ہو گیا۔ اللہ دے نبی ابراہیم نے ایک خواب دیکھیا، پڑھا قرآن مست ہو گئے ہو، چلو میں پڑھ دینا پھر بھی۔ اللہ نے ارشاد فرمایا فلما بلغ معہ السعی قال یا بنی انی اری فی المنام انی اذبحک فانظر ماذا تری قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین۔
نے اس خواب دا ذکر فرمایا. ابراہیم ایک رات لیٹے تے فرشتے نے کانے چاہ کے آکھیا ابراہیم اٹھ رب واسطے قربانی دے. سویرے اٹھے 100 اونٹ قربان کر دیتا. کنے 100 اونٹ قربان کر دیتا. اگلی رات لیٹے تھے پھر فرشتہ خواب وچ آیا تو نے آکھیا اللہ واسطے قربانی دے. صبح اٹھے 100 گائے قربان کر دیتی. پھر رات لیٹے پھر فرشتہ خواب وچ آیا انہیں آکھیا اللہ واسطے قربانی دے. صبح اٹھے 100 دمبا ذبح کر دیتا. آج بھی ویکھ لو اوہی 3 قربانیاں دیتی جاندیاں یا اونٹ دی یا گائے دی یا دمبے دی. 3 دن قربانی کی تھی. چوتھے دن فرشتہ پھر خواب وچ آیا انہیں آکھیا رب فرماندا جڑی سارے تو پیاری چیز ہے نا او قربان کر. تے خواب وچ ویکھیا میں پتر اسماعیل نو ذبح پیا کرنا. خیال آیا اچھا رب اسماعیل پہ مانگدا ہے. اسماعیل پہ مانگدا ہے. اللہ دے نبیاں دا خواب بھی وحی الہی ہوندی ہے. ابراہیم علیہ السلام صبح اٹھے ملک شام تو براق تے بیٹھے تھے آگے ملک مکہ دے اندر. پتر نو بٹھا کے فرما لگے قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى. فرما پترا میں راتی خواب وچ ویکھیا کہ میں تینوں ذبح پیا کرنا تیرا کی خیال ہے. واہ پترا تیری سعادت مندی تو صدقے جاواں. کہنے لگے قال یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین. عرض کی تھی ابا جی جیڑا حکم ملیا پورا کرو. آؤ ہن میں تینوں باپ تے پتر دا ماں تے پتر دا پیار سناواں. آؤ تو ہاڈے واسطے اس قربانی دے پردے چ رہ کے میں تانوں باپ دی عظمت تے باپ دی قربانیاں سنا دیواں. نوجوانوں جڑے ویلے باپ نے فرمایا پتر میں تینوں ذبح کرنے آیا ہوں. جے اج دا پتر ہوندا کہندا ہے ابا جان مینوں تے میری ماں نے جنگلاں وچ چھڈ کے ٹر گئے سو. میری ماں نے بڑیاں تنگیاں نال پالیا ہے. میری ماں نے مینوں بڑیاں مصیبتاں دے نال پالیا ہے. اج میں جوان ہو گیا ابا جی تانوں اپنے باپ والا روب پاواں دی عادت ہے. ابا جی اج مینوں ذبح کرن آ گئے ہو. ابا جی میں تے اپنی ماں دا پتر ہاں. میری ماں نے مینوں بڑے دکھاں نال پالیا ہے. پر اس ویلے باپ نے جدوں آکھیا پتر میں تینوں ذبح کرنے آیا. پتر نے اپنی گردن نیویں کر دیتی. عرض کیتی یا ابت فعل ما تؤمر. عرض کیتی ابا جان جڑا حکم ملیا انہوں پورا کرو. نوجوان ابراہیم علیہ السلام نے اپنے پتر نو فرمایا تیاری کر لے. ادھر بی بی ہاجرہ بھی سمجھ گئی ہوں کیونکہ بی بی بھی نبی دی ہے ماں بھی نبی دی ہے. فرمایا ہاجرہ میرے پتر نو تیار کر انہوں میں دعوت دے لے کے جا رہے ہوں. ایک رسی پکڑ لی چھری پکڑ لی. ماں دی ہے او ماں سمجھ گئی میرے پتر دے امتحان دا ویلا آ گیا ہے. اما پتر نو کمرے چ لے گئی. پتر دیاں زلفاں نو تیل لگایا. اے زلفاں سوار دی روندی ہے. ماں سرما ڈان دی روندی ہے. ماں کپڑے پہنا دی روندی ہے. حضرت اسماعیل نے پوچھا میں روندے کیوں؟ اما نے متا پڑھ کے سینے لا لیا. چم کے فرمان لگیاں وے اسماعیل پترا اج تیرا نہیں ماں دا امتحان آ گیا. اج ماں دیاں تربیتاں دا امتحان آ گیا. تے پترا اج باپ چھری بھی پھیر دے وے اپنے ابو دے سامنے بولی نا. پترا جی اج ابے دے سامنے بول پیا. قیامت تک دنیا نے کہنا ہے اے خون تے چنگا سی دودھ پھیڑا سی. تے پترا ماں دے دودھ نو لیکھا نہ لاویں. دنیا نے آکھنا ہے پتر باپ دے سامنے بول پیا. تے پترا میرے دودھ نو لیکھا نہ لاویں. اس اسماعیل دی ماں نے کیویں دی تربیت کیتی ہوے گی. اس ماں نے پتر نو پیو دا کیویں دا ادب سکھایا ہوے گا. پتر نے ماں دے گلے لگ کے آکھے اماں فکر نہ کر دودھ تیرا پیتا ہے خون ابراہیم دا. ماں ابا جی چھری بھی پھیر دین گئے. دنیا تڑپ جائے گی میں نہیں تڑپاں گا. قیامت تک دنیا دیاں ماما تیرے تے ناز کرن گیاں. پتر میرے تے ناز کرن. ماما تیرے تے ناز کرن گیاں. پتر میرے تے ناز کرن
کرنگے نوجوانوں سمان تیار کر کے ڈوریا ابراہیم علیہ السلام پھر پتر نو لے کے ڈورے علامہ اقبال دی روح تڑپی ساڑھے سیال کوڑ دے کلندر نے فرمایا یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو آداب فرزند دی علامہ اقبال حیران ہو کے فرما دے اسماعیل جتھے تو پلیا سا ہوتے تے سکول بھی کوئی نہیں کالج کوئی نہیں یونیورسٹی کوئی نہیں مدرسہ کوئی نہیں پھر تینوں پیو دا ادب کنے سکھایا تینوں پیو دا ادب کنے سکھایا یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی فرما دے مکتب تے ہوتے ہے نہیں سی کہ نظر دا کمال سی نا اے اس ماں دی تربیت سی جن نے پتر نو بچپن تو سکھایا سی پترا ابو دے سامنے بولی دا نہیں پترا ابو زبا بھی کر دیتے ابو دے سامنے گردن نہیں اٹھائی دی باپ دے سامنے نہیں بولی دا نوجوانوں پھر باپ لے کے جدو اس مقام تے گئے نا آئے وادی منا دے اندر باپ نے آکھیا قریب پتھر تے بٹھا کے فرما پتر میں تینوں زبا کرنا آیا اس پتر دی سعادت مندی ویکھ جنہیں گردن جھکا کے آکھیا ابا جی جوڑا حکم ہے جلدی جلدی پورا کرو نوجوانوں پھر باپ نے اس ویلے پتر نو جلد لٹا لیا سنو پتر نے کمیز اتار کے تے ابا جی نو دیتی تے آکھے ابو جی میری کمیز کول رکھ لو تے میری امی نو دے دے آجی کیونکہ میں دنیا تو جوانی چٹر چلے ہاں چڑھ دی میری جوانی ہے میرے ہم عمر بچیاں نو جدو ماں نے دیکھنا تے میری امی نے رونا میری کمیز نو اکھیاں نہ لاوے گی ٹھنڈ پہ جائے گی ابا جی ذرا اے رسی جڑی لے آندی نا تے میرے ہاتھ تے پیر بند لو کیونکہ تو سا چھری پھیری تے میں تڑپنا ہے تے میں تڑپیا تے کدھر خون دا قطرہ میرے ابا جی دے کپڑیاں تے نہ پہ جائے کدھر بے ادبی نہ ہو جاوے ابراہیم علیہ السلام دے پتر دے حوصلے وے آکھے ابا جی ذرا اپنے اکھاں تے پٹی بن لو کیونکہ میں تڑپیا تے ہو سکتا ہے باپ نو ترس آ جائے تے کدھر رب دا حکم پورا کرنو رہ نہ جائیے ابراہیم علیہ السلام نے نوجوانوں پھر ابراہیم نے اسماعیل نو لٹا لیا نوجوانوں جڑ ویلے باپ نے پتر نو پتھر تے لٹا لیا کمیز اپنے کندھیاں تے رکھ لئی اپنا گوڈا پتر دے سینے تے رکھ لیا چوری پتر دے حلق تے رکھ لئی آسمان دے فریسیاں دیاں چیخاں نکل گئیاں حوراں دیاں چیخاں نکل گئیاں فریسیاں نے عرض کی تھی اللہ بڑے بڑے امتحان لینی اسی بولے نہیں یا اللہ اج بڑا ڈاڈا امتحان آ گیا عرض کی تھی اللہ بس کر دے ابراہیم نے فرمایا فریسیوں ہٹ جاؤ اج جلیل تے خلیل دا معاملہ ہے اج میرے تے میرے رب دے درمیان کوئی نہ ہویا وے ابراہیم نے گوڈا پتر دے سینے تے رکھے آؤ نوجوانوں چھری پھیر دے چھری پھیر دی رہی حلق کٹیا نہیں جا رہے آؤ اسماعیل نے عرض کی تھی ابا جان لگدا پتر دا حلق کٹنو جی نہیں کر داؤ ابا جی میری گردن تے میرا چہرہ زمین والا کر دے ہو ابا جی ذرا چھری پھیری آج ابراہیم نے 70 بار چھری پھیری اسماعیل دا گلا نہیں کٹیا جاتا چھری نو زور نہ پتھر دے مارے آؤ پتھر دے 2 ٹکڑے ہو گئے فرما دینی چھری ہے پتھر کٹ دیتا ہی میرے اسماعیل دا گلا کیوں نہیں کٹ دی کہنے لگی ابراہیم کس اگنے تینوں کیوں نہیں سی ساڑے آؤ فرمایا اگنو اللہ دا حکم سی چھری کہنے لگی لج پالا اگنو تے اللہ نے ایک باری حکم دیتا میرے ابراہیم نو ساڑی نا مینو اللہ نے صبح دا 70 بار حکم دیتا ہے یہ اسماعیل دا بال بھی کٹے آؤ تینوں دوزخ سٹ دے واگا ابراہیم پھر بھی ڈولے نہیں فرمایا چھری ہے جیڑا تینوں حکم ہے تو کری جاؤ جیڑا مینوں حکم ہے میں کری جانا جیڑا تینوں حکم ہے تو کرتے جیڑا مینوں ہے میں کری جانا ابراہیم نے 70 بار چھری پھیری پر پتر دا حلق نہیں کٹیا گیا عرض کی تھی ابا جی میرا سر زمین وال میرا چہرہ کر دیو ابراہیم نے پتر دا چہرہ زمین وال کیتا کہ چھری پھیرن لگے اگے کی ہویا پڑھا قرآن او بولو یا سبحان اللہ اللہ نے رجا فرمایا فلما تجلى فلما اسلم وتله للجبين وناديناه ان يا ابراهيم
جدو باپ نے پتر دا چہرہ زمین وال کیتا تے لما اسلم وتلہ للجبین فرما پتر دی پیشانی جدو زمین تے لگی اللہ نے ندا دے کے فرمایا یا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین فرمایا خواباں نو سچیاں کر کے وکھا دین والے یارا بس کر بس کر بس کر ابراہیم تیری عظمت تو صدقے جاواں ادھروں ہی بس دی آواز آئی ہے انہیں بس نہیں کی انہیں جو مگیا سائیاں اوہ دیتا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا نوجوانوں 70 بار چھری پھیری تے آواز نہیں آئی پر جدو پتر دی پیشانی زمین تے رکھی تے الٹا پتر نو کر کے چھری پھیر لگے پھر آواز آئی انہیں نہ پھیری انہیں نہ پھیری پتر چکتے گھر لے جائے دی جگہ دنبا زبا ہو گیا کیوں اودو چھٹی جان جدو پیشانی زمین تے رکھی پیشانی زمین تے رکھی گل سمجھ جان اودو چھٹی جدو پیشانی زمین تے رکھی اللہ فرماتا ہے تو بھی پیشانی زمین تے رکھیا کر تیری بھی جان چھٹ جائے گی بندے دی جان اودو چھٹ دی ہے جدو پیشانی رب واسطے زمین تے رکھ دے وے فلما اسلما وتلہ للجبین آخری گل پتر نے چکیا گھر لے گئے دنبا زبا ہو گیا دو میں باپ تے پتر جا کے گھر بیٹھ کے نہ کھانا کھا کے تے ابراہیم فرماتے نے پتر ویکھ میں کڈا بڑا سخیاں آکھیا کیویں آکھیا میرا ایک پتر تے جوان ہویا تے میں رب دے نام تو قربان کر دیتا اسماعیل کہنے لگے سخی تسی بھی وڈے ہو پر ماں وڈا سخیاں فرما پترا تو کیویں آکھیا تہاڈا تے ایک ہور پتر اسحاق بھی ہے تو ساتھ اودا بھی متھا چومی لینا سی تے سکون آ جانا سی تے میری تے اکو ہی جان میں او بھی قربان کر چھڈی میں وڈا سخیاں جبریل آ کے فرمان لگے دوویں سخیوں پر اللہ فرماندا وڈا سخی میں ہی ہاں ابراہیم کہنے لگے پتر میں دیتا تے اسماعیل کہنے لگے جان میں دیتی تے ربا تو کیویں سخی ہے اللہ فرمایا پتر تیرا بھی نہیں لیا تے جان تیری بھی نہیں رہی تے ویکھو قیامت تک دعاں دی یاداں تازہ کر دیتی ہے قیامت تک قربانی ہوندی رہے گی تے تواڈیاں یاداں تازہ ہی رہن گیاں وڈا سخی میں رب ہی ہاں